ہاں جی۔ قسمے کوئی 100، 200، کوئی دے چھڈدا لاسٹ کہ یار چل کجھ مارا توں۔ ہاں، نہیں، نہیں، ہاں جی، ہاں جی۔ ہاں جی۔ ٹھیک اے نا؟ ہاں۔ اسیں قسمے ایہہ آ نا کرن والے وی اللہ واسطے کر ای دیندے وی کھا لے گا ساڈے لوک، چیز کھا لے گا لے۔ ہاں، ہاں جی، بچیاں نوں کوئی چیز لے۔ بھین بھائی، چھوٹے چھوٹے بھین بھائی ہونے تیرے۔ ہاں، میرے تاں ای تے بھائی لگا نا۔ اچھا۔ ایہنے مینوں کی مجبوری اے یار کوئی۔ ٹھیک اے۔ گل اے کہ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میرے بھائیاں دا کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ تے میں نا اچانک اک ولاگ شروع کرن لگا سی۔ میں جان لگا اپنی گلی تے میرے گلی چ نا منڈا آیا سی تے آیا وی، میں بڑا حیران ہویا، میں کتھوں آیا؟ کہندا کہ میں 10 کلومیٹر، 15 کلومیٹر چل کے آیا۔ اوتھوں وی پھردا ای آیا، بس پھیری کردا آیا، صبح دا نکلیا۔ تے بس چھوٹا جیہا کم اے، مینوں ویکھ کے تاں دا یقین کرو، مینوں نا تھوڑا ہول بھراؤن ڈیا، کیونکہ میں وی ایہہ کم کیتے نیں تے کردے آئے آں، مزدوریاں کیتیاں نیں، لچھے ویچے نیں، ریڑھیاں وی لائیاں، بھین بھائیاں نے ویکھیا ہوئے گا، اپنے میرے ولاگ چ وی ویکھیا ریڑھیاں وی۔ تے اوہ مینوں ویکھ کے نا بڑے گھٹ بھراؤندے نیں۔ تے میں منڈے نوں کہہ رہیا کہ تیرا ولاگ بنائیے، نہیں مندا پیا۔ میں کوئی گل نہیں، ایہہ کیہڑی گل اے جو توں مزدوری کرنا پیا؟ دس لوکاں نوں مزدوری کردے پئے نیں، پاکستان دے ایہہ حالات نیں تے ایہہ حساب کتاب اے۔ تے میں سارا ڈیٹیل پہلے گل بات اوہنوں پچھی اے تے پچھ کے تے میں چلو تھوڑا ولاگ بنائیے، بھین بھائیاں نوں شیئر کریے۔ تے اپنا شکرگڑھ سٹی چ ہے، شکرگڑھ مال لے گیا۔ ہاں جی۔ تے شکرگڑھ ساڈے توں نا ہیگا کوئی جیہڑا اپنا 10 توں 12 کلومیٹر، یعنی کہ 10 کلومیٹر، 9 کلومیٹر اے۔ اگوں وی کدوں مال لے کے آیا ہوئے گا، کتھوں آیا؟ تے سائیکل تے اج کل نہیں تے سائیکل تے بہت گھٹ، ہن تے میں ویکھیا موٹر سائیکل لے لئی اے، موٹر سائیکل تے پھیری کردا پیا۔ تے سائیکل تے ایہدی اپنا مجبوری ہوئے گی، کوئی مجبوری ہووے، موٹر سائیکل نہیں لے سکدا؟ نہیں بھائی، سائیکل ای۔ چلو اللہ پاک تینوں بھائی موٹر سائیکل دے۔ ایہہ ویکھو سائیکل تے، تے اگوں گرمیاں دا موسم آیا تے گرمیاں تے بڑی مشکل ہو جاندی اے سائیکل تے، ہیں؟ سائیکل چلانا پسینے نال۔ تے کنے کو مال پایا سی اج؟ اج بھائی میں 150 پایا۔ 150 پایا سی۔ تے کنا کو وکیا، کنا رہ گیا ہوئے گا؟ کوئی 100 کو وک گیا، کوئی ایہہ 50 کو۔ تے کس ٹائم؟ اچھا دے رہے او؟ 10 روپے۔ اچھا۔ 10 روپے دا کچھ نہیں، 10 روپے دا۔ تے کہندے نا کہ 5 روپے، اپنا 5 روپے دا یا 6 روپے دا اسیں خریدنے تے اگے 3-4 روپے اسیں بچانے آں۔ تے کسے کولوں لے کے آندے ہوندے اگوں؟ صحیح آ، کوئی اوتھوں شکرگڑھوں دیندا تہانوں؟ ہاں جی۔ صحیح آ۔ تے شکرگڑھوں دیندا تے صحیح آ، فیر تسیں سیل کردے او، تہانوں فیر کی بچدا اے، کی دیندے نیں تہانوں؟ باجی، ایہہ نا وچ 5 روپے دا اسیں پچھوں لے کے آنے، 10 روپے دے وچ۔ اچھا، اچھا۔ تے کوئی لبھ جاندا 7، 750 روپے۔ ماشاءاللہ، اللہ پاک برکت دے۔ ایہہ روٹی چ مزہ اے۔ ہاں۔ بڑا محنت مزدوری دی کمائی دی اپنی۔ تے بھین بھائی تیرے کوئی وڈے چھوٹے وی ہن؟ ہاں جی، اک وڈی بھین دی شادی ہو گئی جی، تے دو چھوٹے نیں۔ دو چھوٹے نیں تیرے توں۔ تے توں ای گھر ہیں؟ جی۔ تے ابو؟ ابو مزدوری کردے نیں۔ مزدوری کاہدی؟ ہاں جی، ایہہ مستریاں مگر ای۔ اوہو، ٹھیک اے، ٹھیک اے۔ تے گھر اپنا ای ہن؟ ہاں جی، گھر اپنا۔ ماشاءاللہ، چلو اللہ کرے گھر تے اپنا، ہیں، اللہ پاک کرم دے اگے۔ چلو کوئی۔ تے شادی شودی اگے تیری شادی اے؟ اللہ کرے، ہیں۔ کوئی انشاءاللہ بھین بھائیو، میں تاں کرن لگا، میرا مقصد ایہہ سی بنان دا کہ ایہو جیہا جی لبھے نا کوئی، اوہنوں جان کے پیسہ وٹاؤ۔ میرا یقین کر، ایہہ بچے ہن میرے نا ہلے ہنے چیزاں کھا کے آئے نیں، پیسے لے کے خرچ کے آئے نیں۔ تے ذرا نا میرا دل کردا اے کہ میں نا جان کے ایہہ بھین بھائی صرف کوئی پیغام نہیں، ایہہ بندے دا وی ویڈیو دے آن دا کوئی پیغام نہیں۔ بس جے اللہ پاک نے کرم کرتا ایہدے تے، تے اللہ کرم کر دے گا انشاءاللہ تعالیٰ۔ چلو، تے دوسرا اے کہ ایہہ میں کہنا کہ ایہو جیہا بندہ لبھے تے جان کے اوہنوں پیسہ دینا وٹانا چاہیدا اے، اوہدا دل رکھیا جائے۔ مینوں پتہ اے سودا میں ویچدا رہیا تے بہت گھٹ وکدا۔ اج کل تاں اوہ لونیاں تے مٹھیاں شیواں فوڈ دیاں حوالے نال بہت زیادہ اوہ، تے ایہہ کم نوں، ایہنوں تاں کوئی کھاندا کوئی نہیں۔ کیوں جی؟ صبح دا کنے پنڈ پھرے نیں؟ صبح دے نورکوٹوں ٹردے ای آنے آں، شکرگڑھوں نورکوٹ ٹردے۔ ہائے ہائے ہائے، واہوا علاقہ پھریا تے 100 پیس ویچیا سارا۔ ہاں۔ تے ہلے 50-60 ہے نیں۔ چھیتی ایہہ وی نہیں وکدے ہے۔ نہ۔ ایہہ وی بس دیہاڑی لگ جائے، ٹھیک اے، نہیں تے انج ای لائی واپسی۔ وچ ایہہ میں اک واری میں ایہناں نوں بنا کے دے تے، کہیا میرا بچہ ای، اک تاں وڈا، ایہناں نوں بنا کے دے تے جناب دے شادی ہال چلے گئے، ہیں۔ آہ ضامن نوں۔ ایہناں نوں میں بنا کے دے تے مشین دے نال، تے میں کہیا چلو اتوار دا دن اے، چھٹی دا لے لو شادیاں والے، کسے نے ایہناں نوں وچارے نوں پچھیا ای کسے نے نہیں۔ تے بعد چ اوہ دکاندار ریڑھیاں روڑھیاں والے، ایہناں نوں فیر اوہناں نے پیسے وٹائے، وی لے سانوں دے توں، تے تسیں گھر نوں جاؤ۔ ایسے ڈنڈے دا بن گئے تے میں، جس توں بنے نا، ایسے دتے ہیں بن گئے۔ تے بس اللہ پاک روٹی دین والا ہوندا، باقی اللہ پاک دین والا بھائی سب کو روٹی وی۔ تے سانوں وی اللہ پاک، میں وی رکشہ لے کے نکلن لگا ہاں، چلیا میں رکشہ نوں، تے میں منڈے ول ویکھیا ای۔ تے کی ناں اپنا؟ محمد شہباز۔ محمد شہباز۔ تے ابو دا؟ محمد شہزاد۔ ٹھیک اے، اللہ پاک تینوں روٹی دے، ہیں۔ اللہ پاک کرم کرے۔ بس ایہی اے کہ ایہناں نوں، لو پتر، دے ایہناں نوں بچیاں نوں، ایہناں نوں دے دیو ساریاں نوں۔ ایہناں نوں ساریاں نوں بسم اللہ پا کے دے دیو۔ ہاں۔ حالانکہ چل، چلو نہیں، نہیں، ٹھیک اے، ٹھیک اے۔ چلو، چل توں لے، کمال، ایہہ کمال ایہہ دے دے۔ چلو، ہو گیا۔ تے توں وی لینا کجھ؟ میں نہیں لینا۔ لے لا، کھا لا۔ میں نہیں کھانا۔ تے ایہہ ہن ہلے بچے نا چیز چوز اپنی ہلے خرچ کے دکان توں آندے پئے نیں، خرچہ ایہناں نوں ملیا۔ ٹیوشن دا مل گیا ایہناں نوں۔ تے ایہہ بچیاں ول میں ویکھیا تے بچیاں ول ویکھ کے فیر میں کہیا میں یار، ہاں۔ جان کے اک پاسے نوں نا، اک دن ایسا ای ہویا جو شکر والے تھانے والی گلی چ میں آن ڈیا سی، اوتھے اک لچھیاں والا بابا پھردا پیا سی، اوہنوں میں پیسے پھڑائے تے مینوں لگا لچھے دے، میں کہیا لچھے نہیں لینے، رکھ لا کول ای۔ لچھے کوئی نہیں، لچھے میں بناندے رہے۔ چلو جی۔ کہندے نیں بھائی، منڈا کہندا پیا کہ اچھے لوک وی کتے کتے لبھدے نیں، تے میں کہیا اچھے لوک ہے نیں، جنہاں دی وجہ توں نظام چلدا پیا، دنیا دا نظام چلدا پیا، بہت اچھے لوک وی ہے نیں۔ تے ایہہ لو، جیہڑا تسی رکھ لو۔ آہو، جو وی ہو گیا، بسم اللہ، میں وی ٹھیک اے۔ آہو، اللہ خیر، دعا کر، اللہ پاک تینوں روٹی دے گا ان شاء اللہ تعالیٰ۔ دعا کرو بھین بھائی کہ بھائی دی سائیکل دی جگہ موٹر سائیکل ہووے، ان شاء اللہ تعالیٰ۔ میرا دل کردا پیا میرا چینل ایڈا وڈا ہوندا، کتے وڈا چینل ہوندا، میں ایہنوں موٹر سائیکل لے آندا۔ ان شاء اللہ تعالیٰ اوہ وقت آئے گا، اللہ پاک کرم کرے۔ منڈے دا میں پتہ پوتہ لے لینا، تے بعد چ کوئی اگر ہویا تے منڈے نال رابطہ کر لاں گے۔ لو جی، میں منڈے نوں کہنا کوئی نمبر نمبر، کہندا پیا موبائل نہیں ہیگا، تے چلو میں موبائل نہیں تے کوئی ایڈریس لینے، ایڈریس the ایہناں کول پچھ لینے آں۔ ٹھیک اے جی، بندہ محنت کردا رہے نا، تے ان شاء اللہ اللہ پاک وقت بدل دیندا اے۔ کہ کرنی حق حلال ای اے، کہ نا ہیر پھیر نہیں، ایہہ اوہ، لگے رہو، لگے رہو، لگے رہو، اللہ پاک ضرور سندا اک دن، اک دن اللہ پاک اک مقام دیندا بندے نوں، اک مقام آندا ہوندا اے بندے دا۔ ٹھیک اے، اللہ سپرد۔ ہاں جی۔ اچھا۔ پیچھے، پیچھے۔ یہ لو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ یار، پکوڑے بن رہے اج۔ ہاں جی، پکوڑے بن رہے آ۔ واہ جی واہ۔ کڑھی پکوڑا بن رہیا جی، بہت مزے دی کڑھی بنائی آ اور پکوڑے بنا رہی آں کڑھی۔ ایہہ ساڈی فیورٹ، ساڈی پسند دی ہیگی اے ریسپی۔ تے ایہہ گھیو لیندا پہلے، آئل، ویسے ایہہ آئل اوئل استعمال کرنے تے پکوڑے پکوڑے کرنے تے گھیو لے آئی دا پیکٹ۔ آئل وی ساڈے مہنگا بڑا، نہیں مارے کھاندا ہیگا۔ تے جناب، ایہہ پکوڑا کڑھی ساڈی ماشاءاللہ تیار ہو گئی اے۔ واہ جی واہ۔ پکوڑے پانے نا تے فیر تیار ہونی اے۔ تیار ہو گئی ریسپی۔ تے نال ہو گئے چاول، ہاں، ہاں، ہاں۔ چاول وی ہو گئے نا، مینوں لگدا۔ ہائے، چاول وی تیار ہو گئے نیں۔ او کمیر، ہائے، پکوڑا کڑھی چاول۔ ہاں؟ لو جی۔ اور سر ہتھ رکھ بہہ گیا۔ کی بیماری وڑ گئی اے؟ جوواں وڑ گئیاں؟ ہاں۔ ہاں، پتہ نا لگدا ایہناں نوں۔ ہاں۔ اچھا۔ سانوں فاطمہ سر توں صاف ای۔ اونی دیر نوں میں کی گرم کرن واسطے رکھ چھڑیا، میں کہیا ہو جاندا اونی دیر۔ میں کہیا ٹوڈے چول لیاندے، صحیح پکے نیں۔ لگدا پچھلے سال دے اس نویں پائے۔ ہاں، کمال۔ چول کھڑے نیں۔ کی کرنا، چاول ای بڑا مہنگا ہو گیا، ٹوٹا ای لیانا فیر۔ چاول وی بہت مہنگے ہو گئے نیں تے چاول اک دن نہ پاؤ تے بچے کہندے چاول نہیں پائے۔ ہاں، ٹوٹا ای لیا کے دینا فیر۔ تے فیر ہن میں ایہی لیاندے۔ ہاں۔ تے پکوڑے نا بیسن توں پہلے پانی لا لیا، پانی نال نال ای لانا، پانی چھڈنا، چلو ایہہ میں بڑا کم خراب اے، آلو وی پانی چھڈنا، چھڈنا بیسن پانی۔ کچھ نہیں ہوندا۔ ایہدے وچ کیہڑی پالک پائی؟ ہاں، پالک تے نہیں پائی، پر چلو۔ لو جی، بیسن ساڈا اپنا۔ جی، جی، میں تہاڈے کول بھیج لئی۔ اچھا جی۔ گڈیاں بنا بنا کے رکھدے پئے آ۔ چلو، ایتھے آرے لگے رہو، باہر نہ نکلیا کرو، گھٹ نکلیا کرو۔ غفران کتھے گیا؟ اوہ غفران نہیں نکلدا۔ تے LCD ساڈے۔ LCD وی بھیجی آ ایہناں نوں۔ LCD کتھے پتر آنی، لیاواں گے LCDیاں وی۔ پہلے گھر ساڈا سدھا ہون دیو، صاف ہون دیو۔ کہیا سی کہ لیا دیواں گا۔ ہاں، لیاواں گے۔ آہو۔ اچھا، لیا داں گے فاطمہ نوں۔ پاپا دے نے گھر بن جے، اللہ کرے ساڈا، تے فیر۔ آہو۔ LCDیاں تہانوں لبھدیاں پئیاں۔ آہو۔ کتھوں لینیاں نیں؟ ایہہ پکوڑا پا کے چیک کیتا جی، مسا کو ہویا گرم ای گھیو کہ نہیں؟ گرم لگدا ہو ای گیا تھوڑا تھوڑا۔ آہو، ہو گیا ہن، میں تھوڑا جیہا تیز ای اے۔ گھیو ہو گیا گرم۔ میں پکوڑے بناواں۔ میرا دل کرن ڈیا میں چمچے یار، بڑی گندی آواز لگدی آندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رمن، اس گھر نوں لے جا نال۔ اودھر کڈھ جا کے پہلے ویہڑے۔ کچھ بچے، کچھ تے فرق اے نا، بچیاں دے منہ وی پانا تے کچھ کڑھی پانے۔ تیں کہندے بیسن میں ہور لیندا زیادہ فیر وی۔ کوئی نہیں، ابھی بہت ہوئے نیں۔ ایہہ کدے کدے کڈھی نے، کدے روز کرنے پئے۔ اگے رمضان آیا نا، ماشاءاللہ رمضان چ فیر نکلنے کرنے۔ رمضان دے وچ میں زیادہ روز وی کھانے کرنے۔ اج توں بھاویں کھایا نہ کھایا تے باقیاں دے روزہ رکھیا ہونا، زامن نے میں رکھے ہوندے نیں۔ میں تاں تاں ہی تے کڈھدی نہیں، میں تاں پہلے کڈھ کے کھا لیندے ہوندے سی۔ آہو، پہلے کڈھ کے کھا لیندے ہوندے سی، کڈھی۔ آہو، اوہدی ویکھ ٹریکٹر فیر تیار ہوندا پیا نا، اوہدا زامن دا ٹریکٹر تیار ہو رہیا، ٹیوشن توں آ گیا ہن۔ آ۔ ہاں، ویڈیو بنائی آ اوہدی ہالاں فارم والی۔ میری وی ویڈیو بنائی۔ آہ ویکھ میرے ہتھیار، چھاننی چھُننی آ میری پئی دی آ نا ہن ایتھے ہے کول ای اک میری چھوٹی۔ چھاننی پئی دی آ، ہن میں تے ورتنی آ۔ جے میں تہانوں کہواں نا کہ آ کے سانوں کم کر دیو، تسیں پہلے ایہی کم کردے ہوندے سی، کنے زیادہ میں تہاڈے کول پکوڑے کڈھا لیندی ہوندی سی پہلے۔ ہاں، پہلے کرنا۔ کم تسیں ریڑھی لاندے ہوندے سی، آہ چپس وغیرہ بناندے ہوندے سی، پکوڑے۔ آہو، پکوڑے پکوڑے بناندا، میں بنا لیندا رہیا ایہہ چیزاں گھر۔ کڑاہی تے کہنا مینوں وی کڈھ دیو تے اکو موڈ بننا تے اوہ نکل جانے۔ آہو۔ تے ہن تسیں ہتھ نئیں لاندے، کم چھڈ کے بہہ گئے او۔ آہ بس جیہڑا کم چھڈ کے میں مڑ کے ہتھ نئیں لایا۔ ہاں۔ ہن تے گھر وی تسیں ایہہ کڑاہی آ ہن بدلنی اے، کڑاہی نئیں بدلی، کڑاہی خدا دی قسم، ہن ہور وی باجی صائمہ ٹیوب لائٹ نے وی کہیا ہیگا بدل لیو۔ تے لیا کے رکھ چھڈی آ اسی تے اوہ لائی نئیں اجے، ساڈے ایہو جیہے کم نیں۔ نویں کڑاہی بجھی پئی اے بورے چ۔ نئیں نئیں، لا لاں گے ہن کڑاہی اوہ۔ اوہدا گھر دا کچن بن جے نا، فیر لا لاں گے سب کچھ۔ کچن بننا، کچن دا بننا جدوں بننا، اوہ لا کے اوتھے لانی چاہیدی آ۔ ہن ایہہ نئیں صحیح اچھی ویسے۔ ایہہ روزانہ نا کڑاہی دوسری کڈھو باہر۔ اچھا۔ آہو۔ کر لاں گے۔ ایہہ باجی صائمہ نے ویکھیا اک وار کہیا سی، یاد آیا وی اوہ کڑاہی ہور لے کے، اوہ نئیں لیاندی اسی رکھی۔ لو جی بھین بھائیو، جیہڑا نا اج کڑھی چاول، کافی دناں بعد کڑھی بنان لگا۔ پہلاں تاں اج کل سبزیاں ہن تھوڑیاں رعایت ہوئی دیاں سی، سستیاں ہوئی دیاں سن سیال دیاں، تے اوہ پکاندے پکوندے اوہی، اوہناں دی واری رہی اے کہ دال دی واری، تے لسی مل گئی۔ جیہدے کول ددھ لینے آں نا، جس بابے کول ددھ لینے آں، اوہ بابے کول لسی مل گئی تے اوہ بنا لئی۔ نئیں دہی لیانا پیندا، فیر سب کچھ کرنا پیندا، فیر بنانا پیندا۔ ویکھو پکوڑا کڑھی وی ہن سستی نئیں رہی ہن تے، نئیں تے پہلے دور چ ہوندا رہیا، لسیاں گھر عام ہونیاں، لسی ہونی تے چلو کڑھی بنا لینی۔ تے بھین بھائی کمنٹ وچ دسن کیہنوں کیہنوں پسند ہیگی اے۔ اور مینوں نالے پتہ چلیا میرا بھین بھائی کیہڑا کیہڑا پورا وی لاگ دیکھدا اے۔ تے ساگ، سانوں ساگ تے پکوڑا والی میری تے اک دال چنیاں دی بڑی فیورٹ ہیگی اے۔ ایہہ چکن چکن والے۔ دال چاول، ہاں۔ آہو، چکن چکن والے مینوں نئیں کوئی پسند ہیگے۔ چکن ویسے اسیں اونج وی کم ای پکاندے آں۔ آہو۔ دال چاول کھا لیا یا فیر کڑھی کتے کھا لئی اے۔ آہو۔ تے کچھ ایہہ نالے سبزیاں سبزیاں پسند اے۔ آہو۔ کھا لیندے آں۔ آہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، لک تیار ہو گئی۔ پکوڑے پائے نیں؟ ہاں، ہاں۔ پکوڑے پائے نیں، ویکھو تے ویسے وچ ہور پینے نیں۔ ہور پینے نیں، ہاں جی۔ ہاں، ہور پینے نیں۔ ہاں، ہاں۔ ماشاءاللہ۔ کرو تیار اے مونے۔ اک پکوڑا پایا اے، دوسرا وی ایہدے چ ای پینا اے۔ ہاں۔ سب توں بندا اے، بچے ہوندے نیں ساڈے، دو بچے نیں، ایہہ بچے ساڈے نیں، کاکے نیں ہلے۔ ہرم پچھے ہو جا، چو پے جائے گا۔ میں کہندا پکوڑا سانوں دیو، تہانوں مل جاندا اے پکوڑا۔ ایہہ میں پکوڑے کڈھے ای نئیں، ہجے کڈھاں گی تے دواں گی نا۔ ہاں۔ تہانوں کاہدی چھیتی پئی اے؟ ماشاءاللہ۔ ایہہ ساڈے کول شام the routine the کھانے دی اج۔ ہاں جی، شام the routine اے اج۔ میں بھین بھائیاں نال۔ بڑی دیر دی میں لگی دی ہاں روٹی بنان۔ اچھا۔ میرا شام پے گئی اے، ٹائم آ گیا مینوں۔ بھین بھائیاں نال کافی دیر ہو گئی شروع اپنا نا ایہہ شیئر کیتی ہوئی سی، کیونکہ جدوں ایہہ کمرے چ آئے دے تے گھٹ ای کھان پین دا اپنا شام the routine یا کھانے the routine نئیں ایہہ شیئر کیتی۔ بھین بھائی جدوں اودھر جاواں گے تے اپنا بناواں گے کچن کچن نا کوئی فساری، کوئی باورچی خانہ، تے فیر اوہ کراں گے انشاءاللہ تعالیٰ۔